اللهم كل وليك لحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه الطاهرين المعصومين في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعلى والصلاة والسلام على صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة أهل بيت الطيبين الطاهرين المعصومين خصوصا صاحب العصر والزمان اللهم صل على أما بعد فقد قال سيد الثقلين يا علي أنت قسيم النار والجنة صلوات اپنے بار میں وارث نے جلدی ظہور واسطے صلوات بلند آواز مجلس پاک کی قبولیت واسطے صلوات سارے بلند آواز نال اللہ بیماراں دی شفا واسطے کریم کربلا دی ذات تے صلوات بلند آواز دعا ذات واجب پاک خاندان دی عظمت دے صدقے تسا تمام مومنین دے اس مجلس سے پاک چھٹرایا منظور و مقبول فرمائے عزت مار بانی مجلس دی صف ماتم بچھائی امیر المومنین دی اس عزت والی دین دی بارگاہ وچ منظور ہو جڑی دیگر لے سر دے خیمے کھلو کے پھرا دیاں زخمی کیاں مگل نلا کے مدینے والے پاس منہ کر کے آ جی نہیں جانا اپنے امت دی روگ میری چادر نہ کٹ ساڑھے لاکھ نام جڑے آئے محمد دے فضائے یا مسائب نکنن بار میں وارث کی بار گائے چی بار شماروں میں میرا مالک موت حیات سے قادر ہے میں دعا مانگر نا اتنی دیر تک نہ مارن جتنی دیر تک ظاہرن اپنی شاہی نہ بکھا کریم کرم فرمان سب گناہ معاف کر کے سدا شمار اپنی ریت عالمین کی ملکہ صدیقہ کبرا ام ابیہا بی بی دی بارگاہ وچ سجائے بی بی اٹھان پتران دی عزت دا واسطہ اللہ دی اس کائنات وچ کوئی علی ولی اللہ پڑھنا نہ کسی کمینے دا محتاج نہ ہو ماں حسین دی ہر ہزار ماتمی نے اپنے علما دے پتر دے خزانے چوں وافر رزق روزی عطا فرماوے بی بی تہاڈا سارے نے تو منظور فرماوے قبل اس نے میں گفتگو شروع کرا راجہ محمد حسین مرحوم راجہ صدر حسین راجہ اقبال حسین ماتمی عالم حسین دیگر کتنے نے ہمیں
انہاں دے بلندی درجات واسطے ملتن سے دفع الحمد اور تین دفع کل شریف پڑھ کے اس کا ثواب ہونا الحمد للہ رب العالمین مالک یوم الدین صراط الذین انعمت بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد بسم اللہ يا مجلس مخصوص ہے جناب امیر المومنین دے پاک نام میں جتنی دیر پڑھنے میری گفتگو دا مرکز میری گفتگو دا کعبہ سرکار علی مولا کی ذات ہوسی میں مالک فضائل دیا دو چار گلا جناب مسلمان چاہنا اور پھر مخصوص مصائب قدردان چہرے میرے سامنے کوئی خطرہ نہیں جو میرا کوئی لفظ ضائع ہو سی کائنات دا رسول فرمیندا ہے علی چند عزت اللہ نے تینوں ایسیاں عطا کیتی ہیں کسے نبی دا مقدر نہیں میں مقصد تخلیق کائنات وہ عزت ججی نے مینوں بھی عطا نہیں دیتیاں جڑیاں علی تینوں عطا کیتیاں نلو چلے ہو گیا پہلا جملہ ہے سارے علی والے بیٹھے ہو علی والے نہ کٹھے حلالیاں نہ کٹھے کائنات کے رسول کی گل سن کے علی یار کیتی مولا کیڑیاں عزت جڑیاں تھانوں بھی نہیں ملیاں کہ صرف مینوں ملیاں پہلا لفظ ہے کائنات رسول فرمیندا ہے علی اللہ سے آکھ دے اگر علی نہ ہوگا تے میں لفظ فضیلت نو خلق نہ کردا لفظ فضیلت خلقی صرف تیرے واسطے ہوئے مولا اس تو علاوہ بھی کوئی عزت ایسی اہم جڑیاں صرف مینوں ملیاں گلاں ڈھیر ساریاں تسی روز سنیاں دی ہوئیاں پر میں نے علی عرض جلیل تیرے فضائل پڑھنے والی حد کر دیتی سارے حلالی پوری توجہ مولا آج کی ہوئے فرمیدے نہ ہونے ہونے جبریل آئے بابا تو پہ کرود سلام دے اللہ دا پیغام پہنچایا سے اللہ پہ آدھے اگر ساری کائنات علی ولی اللہ پڑھ لینی تو مینو جہنم بنا مردی ضرورت Amen.
اللہ کا. اگر ساری کائنات علی بلی اللہ پڑھ لیں دی جہنم بنا من دی ضرورت ہی کوئی علی بلی اللہ کیڈا ضروری ہے. قبلہ عظمت سیدہ دی قسم ہے کسے نبی نو اتنی دیر تکر اوتھا ہے نبوت جلی نہیں دیتا جے تئی اس علی بلی اللہ نے. چوتھے وارث کو لو پوچھا گیا نا مولا یونس دا جرم کی ہے معصوم حجت مچھی دے بیٹے چ اللہ نے قیدی بنا دیتا یونس دا جرم کیے فرمانن یونس دا جرم ہے اس میثاق تے علی ولی اللہ پڑھن لگیا دو منٹ دیر کیتی ہے منٹ سوچ یہ ایڈا ضروری ہے علی اگر میں نہ پڑھا تو اتھے نبوت نہیں ملتا. گلا سنی میاں نے فیصلہ کرن واسطے گلا سرا تو گزارن واسطے نہیں ہوئی علی والے کٹھے آپ اندازہ لو نبی اگر منٹ سوچے حجت تو مجرم تے قیدی بن جاندے تے اے تمیز ملوانا جی دی اوقات ہی کوئی نہیں ہے علی نو دن رات بھڑکدا دی ہے پھر بھی بندے دا پتر ہی حوصلے بد گئے لوگاں دے جی سکیفے والے حوصلے ودائن اس دور کے لوگ نے جنٹن سکیفے والے انہاں حوصلے ودائے انہاں علم جو یہ چودہ ایسے جلی نے پڑھائے انہاں دے سامنے انہاں دے اللہ دی توہین نہ کریے انہاں نے غصہ نہیں آندا انہاں نو جو آکھو اپنی ذات تے سب کچھ سہ وینن لیکن توہین دے متعلق کوئی گل کرے اے نہیں سہ انہاں جسارتاں شروع کر دیتیاں جی علی بلی اللہ نہیں پڑھنا چاہیے کسے آخیا پڑھ لو تامی خیر نہ پڑھو تامی خیر کسے آخیا ثواب سمجھ کے پڑھنا چاہیے حوصلے ودتے گئے ہوں اتوں تک جسارت کر دیں جو نماز باطل اور حرام ہوئے سی اگر علی بلی اللہ اسی پڑھ بدتمیزی دی قبلہ انتہا ہے. قرآن دی قسم ہے جگر خون دے آنسو رون دے اگے مخالف نال چھیڑا ہی علی بلی اللہ دا شیعہ تا دیاں پتر قربان کیتے نے علی بلی اللہ دی کا شیعہ آخدے اصل نے جڑا علی بلی اللہ پڑھ دا ہوئے جڑا علی بلی اللہ دے قائل نہیں ہو شیعہ ہوندا ہی نہیں جو کھلی گلے ہون اپنے نو علی منوانا پہ گئے اگے غیرہ نال گل لئی ہون اپنے نال ماں جائے علی علی کر کے ماں دے بھٹے علی علی کر کے ماں پڑھن والا دسیا علی علی کر کے ماں پڑھایا علی علی کر کے جائیں گے تھوڑا جہا اتنا ہوئے
سدھا مولوی دے ویڑے جا بڑے جا پوچھے اس مولوی جی